آرے باندے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگے تائیں رب لبھی ذکر اللہ دا ہر دم پیا پڑھی وے او ظاہر باطن عین عیانی مینوں ہو پیا سنی وے او نام فقیر ہوں کہ قبر جنا دیجیے سے تخلیق کائنات، صدر بزم کائنات، مصدر کائنات، وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام، نعت خانان شیری لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرینوں، سامعین و سامعات، عاجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، آپ دیس علاقہ دے اندر انعقاد پذیر میں شکر گزارنا اجدیس محفل مبارکہ دے بانی محترم المقام بزرگوار جناب حاجی علی محمد صاحب، جناب محترم المقام عزت مآب قاری محمد رمضان صاحب اور جناب حافظ عابد حسین حاجی حبیب صاحب معارف محترم گلزار احمد صاحب اور تمام انہا دے رفقا خصوصاً فاضل متشم حضرت علامہ مولانا حافظ محمد علی رضا آسی صاحب اور آج دی اس محفل مبارکہ دے تمام مہمانان گرامی جناب محترم المقام عزت مآب استاد الحفاظ استاد القرآ حضرت علامہ مولانا قاری محمد کبیر احمد قادری صاحب، اللہ تعالیٰ اپنا عمر خضری عطا فرمائے، صحت و عافیت عطا فرمائے اور توڑے اس علاقہ دی زینت بورے والا ضلع بہاڑی دے اندر جناب شہزاد عالم قادری صاحب ثنا خان رسول اور آج دی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت میرے برادر عزیز جناب محمد کامران فاروق قمر اور تمام آسی برادران خصوصاً فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد ناظم حسین آسی صاحب، فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد مقبول حسین آسی صاحب اور دیگر تمام آسی برادران اور آج دی اس محفل مبارکہ تے مہمان خصوصی ملتان تو تشریف لکے آن والے میرے برادر عزیز، میرے برادر طریقت جناب بھائی محمد ذیشان صاحب اپنی پوری فیملی دے نال تشریف لکے آئے، ملتان تو ہی تشریف لکے آنے والے جناب حافظ محمد وسیم صاحب اپنی پوری ٹیم دے نال تشریف لکے آئے، میں اپنوں بھی خوش آمدید کہنا اور میرے دائیں جانب محترم المقام عزت مآب جناب محمد بشارت ڈوگر صاحب توڑے دیپال پور اور توڑے اس پورے علاقہ دی وہاڑی ضلع وہاڑی دی زینت ہیں اور میرے انتہائی موجود محترم بھائی خرم صاحب بھی ماشاءاللہ رات بھی انہاں دے کول سی 293 چک جی 39 چک وچ رات بھی انہاں دے کول بہت عظیم پروگرام سی اتھے حاضر ہوئے اور انہاں نے بڑے تس کو احتشام نال بڑا سونا نبی پاک دا ملا شریف منایا، تسی بھی قرب و جبار تو تشریف لے کے آئے ہو، میں دیکھ رہے ہیں بھائی عارف والا تو ماشاءاللہ تشریف لے آئے، اللہ کریم آپ دا بھی ہونا قبول فرمائے۔ میں چونکہ سارے نام اس واسطے لے رہے ہیں کہ میں بھائی آج مہمان نہیں ہوں، میں آج میزبان ہوں، یہ ساڈا بیٹا ہے علی رضا، یہ سارا سال اور ہر دن ہر رات بے شمار ساریاں خدمتاں گھر وچ یہ میرے کو رہندہ چونکہ میرے گھر وچ رہندہ ماشاءاللہ، میرے گھر دا فرد ہے ماشاءاللہ جی، اور بے شمار ساری خدمت ہے بیٹا کر دے۔ اللہ تبارک و تعالیٰ انہوں نے بہترین عالم دین بنائے، باعمل عالم دین بنائے اور تھوڑے علاقے آمن تے آ کے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دی خدمات کرن۔ تو ہاڑے واسطے یہ پیغام ہے کہ تسی بھی اپنی اولادہ وچوں ایک پتر
نبی پاک دے دین لی وقف کر دیو کہ ایک اولاد وچوں ایک پتر تے سی ضرور عالم دین تے حافظ قرآن بناوانگے. پھر حشر والے دن ویکھ لیا جے کہ عزتاں بہتیاں کدیاں ہوندیاں نے. ڈاکٹر بھی بناؤ، انجینئر بھی بناؤ، پائلٹ بھی بناؤ، جو دل کردہ بناؤ، مگر ایک پتر حافظ قرآن تے عالم دین ضرور بناؤ. جڑیاں تسی عزتاں ویکھ دیو نا کہ لوگ ادب احترام محبتاں کر دینے، بھائی کامران فاروق قمر صاحب سارے کوئی القابات نال نواز دینے، محبت نال نواز دینے. سچی پوچھے کو منو کہ تیری اوقات کی گئے تو میں کہوں گا خاص خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو وڈے آئیاں، میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں. یاد رکھیو رسول کریم علیہ السلام دا ذکر اللہ نے اتنا بلند فرما دیتا ہے کہ جڑا حضور دا ذکر کرے نا وہی بلند ہو جاندہ ہے. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ، عزت ہے ہی اللہ تے رسول دی، جن نے عزت لینی ادھر مصطفیٰ تے آ جائے، کیونکہ عزت دین والا اللہ دی ذات ہے تے او دین دا مصطفیٰ تو بار کے وے. تو جنہوں عزت درکار ہے اور رسول عربی دے دروازے تے چلا جائے، جنہوں حضور علیہ السلام نال محبت ہے، اللہ فرماندہ کہ اوہی پیارا اوہی سونا لگتا ہے، پاویں او کالا ہوئے، پاویں بگا ہوئے، پاویں گورا ہوئے، پاویں چٹا ہوئے، پیارا رب نو اوہی لگتا ہے جڑا در مصطفیٰ تے آ جائے تے جڑا حضور دا ہو جائے. میرے بابا جی تاجدار چورہ شریف، میرے کریم آقا مولا، میرے آقا نعمت، میری جان تے میرے ایمان تے میری دنیا قبر و حشر ہر چیز دے مالک تے نگہبان، مدینہ شریف مسجد نبی چ بیٹھے ہیں. بابا جی حضور نے مینوں نبی پاک دے گنبد خضرا شریف ال انج کر کے اشارہ کیتا تے اشارہ کر کے فرماندے نے اس سائیں دا وفادار رویں یا دنیا تیری روے گی. کلیہ ہے کہ فتبعونی یحببکم اللہ. جڑا حضور دا وفادار ہو جائے یاد رکھو کائنات ہو دی رہندی ہے. اور تساں زمانے دی تاریخ پڑھ کے بیکھ لو، مقام تے مرتبے انہاں لوگوں نے ملے جڑے در مصطفیٰ تے جا کے جھک گئے، جڑے حضور دے ہو گئے تے وفادار ہو گئے. تو لہذا نبی پاک دے وفادار رہا جے، اپنی اولادہ نو نبی پاک دے دین دا عالم بناؤ، حافظ قرآن بناؤ. انشاءاللہ توڑیاں سات نسلاں تک دیاں برکات جان گیاں. اور قرآن مجید گواہ ہے کہ وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، باپ نیک ہوئے تو ستویں پشت وچ بھی ہوئے تے اللہ کریم وہ دی نیکی دا بدلہ دی نسلاں تے اولاداں نو ضرور عطا کر دے. اتنا وقت نہیں کہ میں یہ بڑی لمبی چوڑی گفتگو کراں. فیصلہ بات تو میں دیکھ رہے ہیں سیالوی صاحب بھی ماشاءاللہ تشریف لے آئے نے، اللہ کریم انہیں قبول فرمائے. مغرب دی نماز دا وقت قریب آ رہا ہے، آہستہ آہستہ اثر بھی نوجوانوں نے پڑھنی ہے. تو میں جلدی بس 2-4 باتاں کر کے بس اجازت چاہواں. اللہ کریم نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، فرمایا محبوب اسا تو ہنو سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا. اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندے. اپنی پہچان کرائی اللہ کریم نے قرآن مجید دے اندر تو عالمین دے حوالے نہ، محبوب دی پہچان کرائی تے عالمین دے حوالے نہ. تھوڑا جو قرآن پڑھا بھائی میں نے پتا تُسے تھک گئے ہو سبحان اللہ کہہ کے مگر تھوڑی جڑی کو بچ گئی ہے میں نے دے دیو. میں گجرہ والے جا کے جے رات نو 2 تقریراں کرنی ہے میں نے اینی سبحان اللہ دے دیو، میرا گجرہ والے تک گزارا ہو جائے. بس یہ رات اساں 239 والے کولتاں تے انہیں چوکھی ساری سبحان اللہ دیتی میں نے تے میرا سارا دن گزارا جو ہو گیا ہے. تے ہون تسی اینی سبحان اللہ دے دیو، میرا شام تک گزارا رات تک ہو جاوے. بس جڑا ہاتھ نہیں چک سکدا نال دا بیلی چک کے ہاتھ چک کے جگہ کے ہلا کے بولو سبحان اللہ. اسٹیج والے ذرا انہوں نے دسیا جی حضور دا ذکر کیویں سنی دا، ذرا سبحان اللہ بولو. تسی بھی کوئی نہیں بولے، ذرا ہوں تسی بولو بڑا ہے تھوڑا ہور زور لگاؤ، زور لگا کے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. ہن جڑا اس تو اچھا بولے نہ جاگ دے محفل وچ نبی پاک دی زیارت نصیب ہو جاوے. اللہ کریم نے رضا فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.
اللہ نے رجال فرمایا میری شان ساری حمداں اللہ واسطے جڑا رب العالمین ہے اللہ نے جب یار دیواری آئی فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا کہ دوسرے مقام پہ اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اپنی باری آئی فرمایا میں رب العالمین آؤں یا اور دی باری آئی فرمایا سونے تو نذیر للعالمین کدھرے فرمایا رحمت للعالمین اپنی باری فرمایا رب العالمین رب دا مانا پالنے والا اللہ نے فرمایا کملی والے میں رب العالمین تے رحمت للعالمین رب دا مانی پالنے والا نبی کریم نے فرمایا اللہ نے اپنی رحمت 100 حصے فرما لے فرمایا 99 رحمت قیامت لی رکھیاں نے ایک رحمت اللہ نے دنیا تے بھیج دیتی فرمایا دنیا تے جتنا محبت نظام ہے سارا اس رحمت دی وجہ فرمایا ماں اپنے پتر نو پال دیئے اسے کا رحمت دی وجہ تے پال دیئے او دریتے جڑے سارے نو کھا لے دین او دریتے جانور بھی اپنی اولاد نو پال دین کیونکہ ماں پیاں دے سینے میں جو اولاد لی اللہ نے رحمت رکھ دیتی ہے یہ رحمت نہ دی کوئی اپنی اولاد نو پال دانا پتہ لگیا پالیا رحمت نال جاندہ ہے اللہ فرمایا میں رب العالمین تو رحمت للعالمین فرمایا پالیا رحمت نال جاندہ ہے میں دسنا جانا دنیا والے جگنو پال دا تے میں ماں صدقے محمد دے پالنا پالدا میں یا پر صدقے محمد دے پالنا ہوا کیونکہ رحمت بغیر پالیا نہیں جاندہ ماں دے دل چا اولاد لی رحمت نہ ہوئے تے ماں کدے نہ پالے او شیرنی جڑی سارے دے بچے کھا جان دیئے اپنے بچے نو او بھی پال دیئے کیوں کیونکہ اس شیرنی بچ اولاد دے واسطے دل چا رحمت نہ ہوئے پالیا نہیں جاندہ اللہ فرما پالدہ میں آئیاں پر رحمت تیری دے صدقے پالنا او بولے جنہوں لگ دے میں نبی پاک دے لنگر تے پیا پالنا ہوا ہو روچا بولو سبحان اللہ میں دا ترجمہ جے کریا کرنا میں رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا ہاتھ چکے سارے میرے نال نبی کریم کا میلاد پڑھی اے رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا پھر سب سینے لان والا آ گیا یہ سب سینے لان والا آ گیا اعلان والا آ گیا بھائی رحمتاں برتان والا آ گیا اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ وقت نہیں کہ لمبی چوڑی گفتگو کرا بس رحمت ایک ہی واقعہ سن لو باقی گلہ پھر کدے صحیح حضرت آئی قلبی والا واقعہ میرے کنہ چا بار بار کہہ رہے سنا دیو وہ کون ہے جنہوں میرے نبی دی رحمت جو حصہ نہیں ملے میں کتاب بچ پڑھیا قیامت نو بشارت صاحب ڈگر صاحب قیامت نو میرے نبی نے اتنی رحمت کرنی ہے کہ شیطان نو بھی امید لگ جانی ہے ہو رہا جب میں بھی بخشیا جانا انی رحمت کرنی ہے قیامت نو میرے نبی کہ شیطان نو امید لگ جانی ہے خبریں آج میں بھی بخشیا جاواں او دی رحمت تو صدقے جاواں کائنات اندر بڑیاں نو رحمت جو حصہ ملیا پر دھیاں کو جو بہت ہی رحمت حصہ لے گئیاں میرے نبی آئے نا تے لوگ بیٹیاں نو دفن پہ کر دے سن حضور دی بیٹی ہوندی تے میرا نبی اٹھ کے کھڑا ہو جاندے
کونین دے والی نے دیاں نو انج دیاں شانت انج دیاں پیار تے انج دیاں شفقتاں تے محبتاں عطا کر دیتیاں ایک دن میرے نبی عمرہ کا نواز دے مکہ مدینہ تو مکہ آئے تھے ایک بچی چھوٹی ساری آکے نا نبی پاک نے جفا مار لیا تے بچی رو کے کہتی یا رسول اللہ میں نو مدینہ نال لے جو میرا مکہ کوئی نہیں سرکار بچی نہ پیار کیتا تے غور کیتا تے بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے چاچا جان تے لاڈلا چاچا میرے نبی دا حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ او سید الشہداء امیر حمزہ کہ میں پہلی بار جدو مدینہ طیبہ گیا نا اپنے سائیں حضور تاجدار چورہ شریف دے نال تے میدان احد چچے گئے نا جدو تے حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دے مزار اقدس تے حاضری دیتی تے میرے بابا جی حضور اشارہ کر کے فرماتے ہیں آسی پترا جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چ منظور نہ ہوئے اتھے پیش کریے تے حضور کو منظور کروا دے دینے دو ہستیاں یاد رکھا جے درخواست منظور کرانی ہوئے نا تو دو ہستیاں بزرگاں دسیاں ایک سیدنا امیر حمزہ سرکار تے ایک سید زہرا پاک دو ہستیاں ایسی ہیں جنہ دی سفارش نبی پاک نہیں موڑ دے اے یاد رکھا جے میں تو انہوں روحانیت دی دنیا دے بزرگاں دا بڑا بڑا فیض دے رہے ہیں دو ہستیاں دی سفارش نبی پاک نہیں موڑ دے ایک امیر حمزہ سرکار سید الشہداء تے ایک سید زہرا پاک یہ دیتے میں بحث کرنا تے دلائل دیما تے الحمدللہ میرے کل علیحدہ دلائل یہ دیتے الحمدللہ موجود ہے میرے نبی نے اس بچی نو سینے لایا پیار کر کے تے نبی پاک فرماتے ہیں صحابہ اس بچی نو کون پالے گا حضرت مولا علی والمرتضیٰ اٹھ کے کھلو گے شیر خدا نے عرض کی یا رسول اللہ بچی منو دے دے نو میں پالا گا نبی پاک نے فرمایا کیڑے رشتے نال پالو گے عرض کی سونے آجے تیرے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے یا رسول اللہ بچی منو دے دے حضرت جعفر تیار مولا علی دے بھائی اٹھ کے کھلو گے عرض کی یا رسول اللہ بچی منو دے دے حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے عرض کی ایک تے میرے چاچے دی بیٹی ہے تو دوسرا رشتہ اے وے کہ اس بچی دی خالہ میری بیوی ہے میرے سے بچی نہ دو رشتے نے حضرت زید بن حارثہ نبی پاک دے صحابی اٹھ کے کھلو گے عرض کی یا رسول اللہ بچی منو دے دے نو میں پالا گا نبی پاک نے فرمایا کیڑے رشتے نال عرض کی یا رسول اللہ امیر حمزہ میرے بچپن دے یار سن تے جدو تساں صحابہ نو بھائی بھائی بنایا تے ایک مکے دا تے ایک مدینے دا صحابی بھائی بنایا پر جدو میری تے امیر حمزہ دی باری آئی تے اسی دوویں مکے دے ساں پر تساں سانو دوواں نو بھائی بنایا کیونکہ اسی یار ساں تے یا رسول اللہ میرے بھائی دی بیٹی میری بھتیجی لگ دی انہوں میں پالاں گا منو دے دیو برے والا والے میں کہنا اے چاہنا دی رحمت وے میرا نبی نہیں نہ آیا تے دھی پیدا ہوندی ہے تے کوئی اٹھ کے کہندا ہے منو دے دیو نو میں ماراں گا کوئی کہندا منو دے دیو میں ماراں گا کوئی کہندا منو دے دیو نو میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا تیرے آن تو صدقے جاواں تیری رحمتہ بندہ تو صدقے او دھیاں دے مان میرے نبی نے رکھ لے یار کائنات دے ہر رشتے دا مان ہی میرے نبی رکھیا پر دھیاں دے کو چوکھا ہی حصہ لے گئی نا مصطفیٰ کو نو کیونکہ مصطفیٰ نو اپنی دھینا راجی سب پیار ہی بڑا سی نا تے میرے نبی نے پھر دھیاں دا انج مان کے لاجا رکھیاں آؤ او بڑا معروف واقعہ میں عرض کر دے ماں کونین دے والی مدینے دی گلی چ جا رہے سونا جا نوجوان ملیا او کنوں کو سونا ہوئے گا او جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا علماء فرماتے ہیں علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں وہ اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے اتنا سونا پھلاں دے باغاں دا مالک اپنے علاقے دا نمبردار تے چودھری 700 افراد دے قبیلے دا سردار سونا بھی بڑا دولت بھی بڑی جوانی بڑی حسن بڑا تو میرے نبی نو لگ گیا سونا تے رب نو تے وہی سونا لگدا جڑا لگ جے میرے ماہی نو سونا رب نو بھی پسند آ گیا کیونکہ یار اللہ نے فرمایا جبریل جی مولا فرمایا آج تو بعد جدو وہی لے کے جاویں نا تے فرشتہ بن کے نہ جاویں دھائیا قلبی بن کے جاویں یا اللہ کیوں فرمایا میرے یار نو سونا لگ دے صحابہ فرماتے نے اس دن تو بعد پھر اسا نبی پاک دی بارگاہ چ دو داہیا بیٹھے ویکھنے ادھر داہیا قلبی بیٹھے ہونے تے ادھر جبریل داہیا بن کے بیٹھے ہونے وہ کتنا کو سونا آوے گا کہ جبریل بھی او دی صورت لے کے نبی بارک دی بارگاہ چاہندا ہے انجھے اے تے پتہ لگ گیا جبریل نور ہے
تے جے جبریل نور ہو کے دائیا قلبی بن کے بشر بن کے آ جائے تو او دے نور چ فرق نہیں پیندا تے جے کملی والا بھی نور ہو کے بشر بن کے آ جائے تے او دے نور چ کیڑا فرق پہ چلے آ جائے بھائی جبریل بھی تے نور ہے تے پر بشر بن کے آ گیا نا کھانا ہے دیوالی نے رات نو دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق السلام تحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخ چ سڑ جائے گا تے ساڑن نہیں بنایا انہوں میری غلامی عطا کر میں انہوں جنت دا وارث بنا دے ماں رات نو دعا کی تھی صبح تحیت قلبی روندہ ہی آگے سید عالم دی بارگاہ چ عرض کی تھی سونے میں اللہ دا پیغام سنا میرے نبی سنایا تے رون لگ پہ تے عرض کی تھی میں تے گناہی نہ کتنے سونے میں رب نو من بھی لیا تے تیرے رب میں نو معافی نہیں دینی میرے آقا نے فرمایا تو میرا ہو جا میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہہ دا انہیں کلمہ پڑھیا تے پھر رو رے فرما ہون کیوں رو نہیں عرض کی تھی سید عالم ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سونے اسی قبیلے والے پتر پالے نے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تو یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی کئی ظالم لوگ ایسے ہیں کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جامن نا تے کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالماتو تے اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا احسان اللہ نے قرآن مجید فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا گرامی قدر حضرات یار نو تے وہی چیز دے دی نا تحفہ تے او دے دے جڑا سونا لگے تے اللہ نے اپنے یار نو 4 بیٹیاں دتیاں رب نے بھی دسیا کہ تسی تے پتراں نہ پیار کر دیو پر آ ویکھو میں یار نو دھیاں دے کے دسیا کہ محبوب نو بھی پیاریاں تے مینوں بھی پیاریاں رب نے قرآن چ دھیاں دا ذکر پہلے تے پتراں دا بعد وچ کیتا دائی قلبی روئے عرض کیتی میں 70 بچیاں دفن کر کے آیا سید عالم رون لگ پہ جبریل آ کے عرض کیتی جی روو نہ تے اللہ فرماتا تواڈے صدقے معافی ہے تے آئندہ نہ کرے داہیا پھر رونے فرما ہن تے معافی مل گئی کیوں رونا ہے عرض کیتی ایک گناہ اجے بھی یاد ہے او نہیں معاف ہونا فرما او بھی سنا عرض کیتی سونیا میرے گھر بیٹی بیٹے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسی دور دراز ملک چ تجارت لے جا رہا تے بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے بھی سونا میں چلا گیا کئی سال دے بعد آ کے جدو دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے او تیاں والے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے چٹیاں داڑیاں والے بابے میری گل نو سمجھ جان گے کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا اج بھی وڈیرا جب باپ تڑپ جاندا کہندا میری دھی نو جھڑک نہ مارو کہ تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے اس ویلے تیاں دلاں چ کہندی ہے ربا میرا پیو جوندا ہی رہے اس ویلے تیاں پیواں دیاں حیاتیاں مانگدیاں میری ملت دے نوجوانوں اج بھی عید دے نوجواناں تے ویراں تو کپڑے نہیں مانگدیاں اے ابو کھلو مانگدیاں نے کیونکہ تیاں نو پتہ ہوندا ہے ویر انکار کر لیندے نے باپ تیاں نو نہ نہیں کردے او تیاں اج بھی پیو دا پلو پکڑ لینا تے باپ چھڑاندے نہیں کدھر میری دھی دا دل نہ ٹوٹ جاوے تیاں دے مان باپ ہوندے نے دعا کریا کرو کسے دھی دا مان نہ ٹوٹے کسے تے دھی دا سر تو باپ دا سایہ نہ جاوے نہیں تے پوچھ کسے یتیم کولو باپ کی ہوندا ہے میری ملت دے نوجوانوں او بچی نو اپنے باپ تے کھوڑے کنے کو مان سمجھنی ہے جب باپ ویکھیا ہی نہیں باپ پردیس جاوے نا تے بچے نو پتہ ہوندا میں کھواں یا نہ کراں پر ابو میرے لیے کھلونا تے لے کے آن گے نا ابو میرے لیے کھلونے میرے لیے جوڑے لے کے آن گے ابا جی میرے لیے چیزاں لے کے آن گے اس بچی نو بھی چاہ آن گے پاپا آن گے بڑے سالاں دے پردیس گئے ہیں کوئی جوڑے کوئی کھلونے کوئی چیزاں کو پیسے لے کے آن گے نا وہ بچی اڑی کہاں کر دی جب دائی عقل بھی پوچھا نا بچی نو تو کون ہے بڑے مانل انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہاں میں بابا دی بیٹی ہاں عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا تو کی دی بیٹی ہے کہنے لگی میں گھر دے مالک دی بیٹی ہاں تے میرے لبا چو نکل گیا گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ماں میں اس گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والے نے آکھا بچی نے میری اللہ تعالیٰ جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا اتھے ٹر گیا سے
میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں میں تینوں واجا مار دی رہی ہاں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نے پوچھا کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نہ تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کی دا بیٹی نو سینے نہ لا لواں پھر خیال آیا لوگاں آکھنا ہے ساڑیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی لے کے نو تیار کر دفن کرے آواں کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دایا ماری نا ایدی ماں مر جائے گی بڑے چھاواں نال پال دی رہی ہاں عرض کیتی سونیا بیوی نے دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے ہوں تو بیٹی راہوں چ میرا منہ چوم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہہ دیے بابا کتے ٹر گیا شے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجا مار دی رہی ہاں کہن لگی بابا آگے جوڑے لے کے نہیں آیا آجا نویں جوڑے لے دے بابا کھلونے لے کے نہیں آیا آجا مینوں کھلونے لے دے بابا کدے نان کے نہیں گئی لیکن دیشا بابا ہون کے نان کے جاواں گی آجا نان کے چلنے عرض کی دی سونیا بچی نو میرے چاہ چڑے ہوئے نہیں تے میں بچی نال بول دئی نہیں عرض کی دی کملی والے جنگلے آیا ہوں بچی نو تھپے بٹھا کے دی قبر کھود رہے ہوں وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے تینوں پانی پلا دی ہے نالے کہندی بابا چھویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی دی سونیا میں بچی نال بول دئی نہیں عرض کی دی کملی والے آؤ بچی میرے نال پیار کری جا رہی اولاداں والے اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دیاں پیواں دیاں راواں اڈیک دیاں اج بھی باپ گھرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے جاؤ اج بھی دیاں دوڑ کے پیواں نو چپے مار لیندیاں عرض کیتی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مینوں قبر چ دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی میں مٹی پاندا رہیا نے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگی بابا ماری نا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا ماری نا میں تے تینوں واجا مار دی رہی ہوں وے بابا ماری نا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آگی وے بابا ماری نا میں کھلونے نہیں مگدی بابا ماری نا میں تیرے کھلو جوڑے نہیں مگدی بابا کدے سامنے نہیں آگی بابا ماری نا میں نان کے بھی نہیں جاندی عرض کی دی سونیا ترسن آیا مٹی پاندا رہا ہوں او بابا بابا کر دی رہی کملی والے میری راتا میں نیند مک گئی تیرے دنہ دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چھوڑیاں بابا بابا دیاں بازائیں ہوندیاں نے عرض کی دی سونیا انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نو تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونیا میں مٹی پاندا رہا ہوں بچی آسمان وال ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں دھیاں نو پیدا کیوں کرنے کدوں تک مردی رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بھی آنا والے
ذرا جلدی آ جاؤ تھیاں مر چلیاں عرض کی تھی کملی والے بچی دفن ہو گئی تیرے آقا نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکھا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی منور لانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی یا کل بھی دوسری باری سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے آقا فرمایا سنو جڑے تیاں نال پیار نہیں کرتے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں ایک حدیث چ امام ترمذی فرمایا دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی او دی رحمت صدقے جاواں او ماہی آیا تے ماں دے قدمہ تھلے جنت آ گئی او رحمت بن کے آیا تے باپ جنت دا دروازہ بن گیا او رحمت بن کے ماہی آیا تے بیویاں جنت دی ساتھی بن گئیاں او محبوب رحمت بن کے آیا تے تیاں تے بہناں جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں بس جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی جنیاں موجہ لگیاں یہ ساریاں دی رحمت دی خیرات دی حسن دی زکاة رب نے تقسیم کیتی ہوئی ہے میری ملت دے نوجوانوں رج رج کے نبی کریم نال پیار کریا کرو حضور علیہ السلام دی رحمتاں دے بدلے تے اسی نہیں دے سکدے پر حضور دی بارگاہ ارمان نیازی پیش کرنے ہیں علامہ قاری محمد رمضان صاحب جناب اور انہاں دے تمام رفقا تمام اہل دے تمام اہل گاؤں اللہ تبارک و تعالی تمام نو برکات عظیم عطا فرمائے عمر خضری عطا فرمائے اللہ ساری حاضری قبول فرمائے آمین واخر دعوایا الحمدللہ